قرآن پاک جیسا عطا فرمایا وہ قرآن پاک گھر دے اندر موجود ہے، اینو کھولدا نہیں، اینو پڑھدا نہیں، حالا تیرے گھر دے اندر قرآن پاک موجود سی، اینو پڑھن دا بھی ثواب ہے، اینو ویکھن دا بھی ثواب ہے۔ اللہ اکبر اللہ، پر تیرا دل دنیا تے لگ گیا، تیرا دل ڈرامیاں نال لگ گیا، اج دے مسلمان دا ڈرام دل لگ گیا فلماں دے نال، اج دے مسلمان دا دل لگ گیا جناب ڈرامیاں دے نال، اج دے مسلمان نو جناب دنیا چنگی لگدی ہے، قرآن چنگا نہیں لگدا، سائنس چنگی لگدی ہے، قرآن چنگا نہیں لگدا، دنیا دے دیگر جناب ڈپلومے تے ڈگریاں چنگیاں لگدیاں نے، قرآن پاک نال محبت نہیں کردا۔ اور یاد رکھنا مینوں اللہ دی قسم دنیا دیاں جتنیاں بھی ڈگریاں نے اے دنیا تک نے، قرآن دی ڈگری جنت تک ہے، وکالت والی ڈگری جدوں ساواں دی ڈور ٹوٹنی ہے، وکالت دی ڈگری دی خاصیت مک جانی ہے، اے پروفیسر والی ڈگری ساواں دی ڈور ٹوٹنی ہے تے دی خاصیت مک جانی ہے، اے ڈاکٹر والی ڈگری ساواں دی ڈور ٹوٹنی ہے تے دی خاصیت مک جانی ہے، بڑیاں بڑیاں ڈگریاں تیریاں ساواں دے نال ہی ختم ہو جانیاں نے، قرآن پاک والی ڈگری، قرآن پاک والا اعزاز دنیا دے اندر بھی نالے، قبر دے اندر بھی نالے، تے محشر دے اندر بھی نالے، رب دے جنت دے اندر بھی نالے۔ اللہ اکبر اللہ، آئیے اس قرآن پاک میں پیار پائیے، پیار پائیے۔ قرآن پاک ایک معجزہ ہے، دوسری قرآن پاک دی آیا مبارکہ سماعت فرمانا بطور دلیل قرآن پاک ایک معجزہ ہے، سورہ فرقان پہلی آیا مبارکہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیر۔ فرمایا بابرکت او ذات جن نے فرقان نازل کیتا اپنے بندے تے تاکہ لوگاں نو آگاہ کر دیتا جائے، تاکہ لوگاں نو ڈرا دیتا جائے۔ اس آیا مبارکہ دے اندر اللہ تعالی نے قرآن پاک نو فرقان آکھیے، فرقان دا معنی فرق کرن والا، قرآن دا فرقان دا معنی علیحدہ علیحدہ کرن والا، فرقان دا معنی الگ الگ کرن والا۔ کی معنی؟ وہ جڑا بندہ قرآن پاک نو سینے لگا لیندے، اینو سمجھ لیندے، انہوں فرق سمجھ آ جاندے توحید تے شرک دا، جڑا قرآن پاک نو سینے لگا لیندے